الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وَكُلًّا وَعَدَ اللَّهُ الْحُسْنَى صدق اللہ مولانا العظیم وبلغنا رسولہ النبی الکریم الامین ونحن علی ذالک لمن الشاہدین والشاکرین والحمدللہ رب العالمین ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما صلاۃ و سلام علیک یا رسول اللہ وعلی آلہ وصحبہ یا صلاۃ و سلام علیک یا نبی اللہ وعلی آلہ وصحبہ السلام علیک یا محبوب رب العالمین سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمدللہ رب العالمین۔ میں مبارکباد پیش کرتا ہوں کارکنان و ذمہ داران پاکستان سنی تحریک و تحریک لبیک پاکستان کے عہدیداران و اراکین کو، جنہوں نے آج کی اس خوبصورت محفل کا انعقاد مودت صحابہ و اہل بیت یہاں پر انعقاد پذیر کیا۔ بھائی فضل عباس صاحب کے توسل سے میری حاضری کافی دن پہلے انہوں نے وقت دیا تھا، حضرت قبلہ مفتی عبدالرشید صاحب کا بھی فون آیا تھا، آج وعدے کے مطابق حاضری ہوئی۔ اللہ تعالیٰ میری اور آپ سب کی حاضری کو قبول فرمائے۔ ہمارے ہاں جو سیاستدان ہوتے ہیں، جو چلاکیاں سیاستدان کرتے ہیں اور جو ڈرامے سیاستدان کرتے ہیں، ابھی وہی ڈرامے اور وہی چلاکیاں مولویوں نے بھی شروع کر دی ہیں۔ خاموش ہو جائیں گے، خاموشی اختیار کریں، توجہ کرو بھائی، بیٹے ادھر دیکھو۔ اسٹیج پہ بیٹھنے کے کچھ قواعد و ضوابط ہوتے ہیں، جب آپ اسٹیج پہ بیٹھے ہو تو پھر آپ کو خیال کرنا پڑتا ہے، کوئی بات کرے تو سننی پڑے، اسٹیج ڈسٹرب ہوگا تو سارا مجمع ڈسٹرب ہوگا۔ میں یہ کہہ رہا تھا کہ سیاستدان جو چلاکیاں اور جو فراڈیاں لگاتے ہیں نا، بابا جی بیٹھ جاؤ مہربانی، مولویوں نے اور پیروں نے بھی وہی چلاکیاں اور فراڈیاں لگانا بولو منیا۔ تسی بڑی دیر دے بیٹھے ہوتے، تھکے بھی پئے ہو، پر نال نال ایک جملے دا جواب دین نال جاگدے رہو گے، نہیں تو سو جاؤ۔ مولویاں تے پیراں بھی، بعضے مولویاں تے بعضے پیراں وہی چلاکیاں شروع کر دیتیاں نے، جیڑیاں چلاکیاں تسی سیاستدان نہیں سمجھ رہے تھے، میں آسان کرنا، جیڑیاں چلاکیاں نواز شریف لائیاں نے، جیڑیاں چلاکیاں عمران خان لائیاں نے، جیڑیاں چلاکیاں زرداری لائیاں نے، وہی چلاکیاں بعضے مولویاں تے بعضے پیراں بھی۔ کیوں بھائی؟ او دی وجہ ہے، عہدے تے آندے نے، عہدے تے آ کے ایک سڑک بناندے نے، اس سڑک کرپشن کردے نے دبا کے، پھر پڑے جاندے نے، جدوں حکومت ختم ہوتی ہے پڑے جاندے نے، نیب پھاڑ لیندا تو یہ کرپشن کیتی ہے، تو جدوں نیب دی پیشی تو واپس آندے نے، باہر میڈیا کھڑا ہوندا ہے، میڈیا مائک انہوں نے اگے کردہ ہے، آندہ جی آپ نے کرپشن کی ہے، انہوں دا جواب سنو، آندے نے جی اگر سڑکیں بنانا جرم ہے تو یہ جرم میں کرتا رہوں گا۔ ہون چلاکی تھے کی لائیے بھائی، سڑک بنانا جرم نہیں بھائی، سڑک بنانا جرم نہیں، جیڑی سڑک تو کرپشن کی تھی جرم ہوئے،
مفتی صاحب چینج کرنا ہے, ہٹانا ہے, تھلے کرا دیو, انہوں تھلے رکھ دو, انہوں زمین تے رکھ دو, زمین تے رکھ دو, زمین تے, منہ ادھر ہی رہن دینا, زمین تے رکھ دو, تھوڑا جا ادھر کر, اور تھوڑا جا, بس بس ٹھیک, ہون ٹھیک, ہون چلا دو. جاگ رہے ہو بھئی؟ جدوں سیاستداناں نوں نیب پھڑدا ہے انہاں دی حکومت ختم ہوندی ہے, تے جدوں حکومت ختم ہوندی ہے پھر یہ نیب کول پیشی دیندے نے, باہر نکلدے نے, اگے میڈیا کھڑا ہوندا ہے, آندے نے جی آپ کی پیشی ہوئی ہے. ہن ایتھے فراڈی کی لاندے نے, آندے نے اگر سڑک بنانا جرم ہے, میں سڑک بنائی سی, یہ جرم ہے تو میں جرم یہ کرتا رہوں گا. ہن ایتھے انہاں نوں کوئی اگے کہن والا کدی ہوے نا, میڈیا بھی چونکہ وکیا ہوندا ہے نا, ایتھے کوئی کہن والا ہوے کہ جناب آپ کو سڑک بنانے پر تو اگلوں نے نہیں بلایا, سڑک بنانے میں جو کرپشن کیا آپ کو اس پر بلایا. اسی طرح عہدے تے آندے نے, جویں عثمان بزدار آیا سی عمران خان دا, یہ جدوں وزیر اعلیٰ بنیا تے میڈیا نے دسیا بھئی اے دے پنڈ وچ لائٹ بھی کوئی نہیں, اے دے پنڈ وچ تے گیس بھی کوئی نہیں. پھر وزیر اعلیٰ بنیا, پھر پورے پنجاب وچوں خالی او دے پنڈ وچ لائٹ ہوندی سی, تے خالی او دے پنڈ وچ گیس ہوندی سی, پھر باقی کتے گیس بھی نہیں تے کتے لائٹ بھی. بولو کوڑی گل ہے لیکن ہے سچی. یہ جدوں بڑھیا سی تے کہندے نے ادے پنڈ وچ گیس بھی کوئی نہیں, ٹھیک ہے جی. پھر او دے پنڈ وچ گیس رہی ہے, باقی کسی نوں نہیں لبھی, بجلی بھی نہیں لبھی. او دے بھراواں نے وڈے وڈے عہدے لے, کرپشن کیتی, انہوں نیب نے پڑھیا, انہیں بیان دیتا, آندا جی اگر لوگوں کو نوکریاں دینا جرم ہے تو یہ جرم میں کرتا رہوں گا. انہیں تھے فراڈی کی ہے, فراڈی ہے وے کہ بھائی نوکری دینا جرم نہیں, لیکن انہ ونڈے ریوڑیاں مڑ مڑ اپنے گھر, اے جڑا تو نوکریاں دیتی ہیں نے جرم ہے نہیں, جڑا تو اپنے گھر ونڈے ہے جرم ہے. سارا مجمع بولے ہے وے, جڑا اپنے گھر ونڈے ہے جرم ہے وے. بالکل سیم, یہ کوئی فرق نہیں. مولوی تے پیر انجی فراڈیاں لان لگ گئے. پنڈی دا ایک مولوی ہے, او دا میں اگلے دن کلپ سن رہا سا, او دا میں کلپ سن رہا سا, آندہ جی اگر مجھے حیدر حیدر کرنے سے کوئی رافضی کہتا ہے, حیدر حیدر کا نعرہ لگانے سے اگر مجھے کوئی رافضی کہتا ہے تو یہ جرم تو پھر میں کرتا رہوں گا. اگر مولا علی پاک دا نام لین نال کوئی مینوں آندا جی تو رافضی ہے, پھر تے میں جرم کر دیا رہنا, میں تے حیدر حیدر نہیں چھڑنا. یہ بالکل انج دی فراڈی ہے جویں سیاستداناں لائی, سیم کوئی فرق نہیں. وہ نہیں جی سڑک بنانے پر اگر مجھے پکڑا ہے تو میں بناتا رہوں گا, تو حالانکہ وہ کو لوگ پوچھو کہ بھئی تینوں سڑک بنان تے نہیں پڑیا, تینوں تے کرپشن کرن تے پڑیا. وہ آندھا جی اگر حیدر حیدر کرنے پر مجھے رافضی کوئی کہتا ہے تو میں تے پھر حیدر حیدر کردہ ہی رہاں گا, یہ جرم ہے تو میں کردہ رہاں گا. انہوں نون گاؤں چوں لاہور دے کول مرید کے دے کول نون گاؤں چوں ایک خضر الاسلام دا پیغام ہے کہ سیاست دانا لیاں فراڈیاں نہ لا ملا, تینوں حیدر حیدر کہن تے کوئی رافضی نہیں کہہ رہا. حیدر حیدر کہن تے کوئی رافضی نہیں کہہ رہا. رافضی تے تینوں اسی کسی نو بھی مولا علی دا نام لین تے رافضی نہیں کہندے. میں قسم چکا لو میرے کولو, اسی شیعہ نو حضرت علی دا نعرہ لان تے رافضی نہیں آندے. نہ ساڈا عقیدہ ہے کہ کوئی مولا علی دا نام لوے تے رافضی ہے, نہیں. رافضی بندہ مولا علی دا نام لین نال نہیں بندا, رافضی بندہ حضرت امیر معاویہ دی مخالفت کرن نال بندا ہے. اے مجمع سنیاں دا ہے, کتے سارے سنی بیٹھے نے, اسٹیج تے علماء سارے سنی بیٹھے نے, مجمع سنیاں دا ہے. اے ہون ساڑھے نقیب صاحب صاحبزادہ صاحب نے مولا حسن پاک دا نام لیا ہے, مولا حسین دا نام لیا ہے.
इन्हों तो किसी अज तक नहीं आख्या राफजी है। बोल टीवी ते ट्रांसमिशन सी आमिर लियाकत दे नाल मैं पढ़ रहा सी मौला अली पाक दी मैं मनकबत पढ़ी 8-10 नात ख्वां सन उत्ते मैं शेर पढ़िया कि अली के बच्चे अगर इजाज़त नहीं देंगे किसी का बाप भी जन्नत में जा नहीं सकता। ये शेर मैं पढ़िया सी, मैनू तो किसी राफजी नहीं गया। असां ते मौला अली दा गज गज के नाम लिया डंके दी चोट दे है। मैं हुण तुहाडे कोलों सारे मजमे कोलों बुलवा लेना, हाथ इत्ते रखो जरा। हैदर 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 है जी। हुण एक क्लिप बन जाए। कैमरे लगे ने, मूवी बन रही है, माइक लगा है, ये हुण क्लिप मेरा वायरल हो जाएगा। मैं हैदर हैदर कराया। मैं चैलेंज देना खुदा दी कसम है पूरी दुनिया में मेरे हैदर दे नारे नाल मैनू कोई आलिम ते आलिम रहा, कारी ते कारी रहा, खतीब ते खरीब रहा, खतीब ते खतीब रहा, मैनू आम सुन्नी भी नहीं आखेगा कि मैं राफजी हूँ। क्यों? मौला अली दा नाम लैण नाल राफजी नहीं होता बंदा। गल है कि ये सियासतदान वालियां फराडियां ना लाओ, तुहानू मौला अली दा नाम लैण नाल कोई नहीं पियांदा राफजी। तुसी हज़रत अमीर मुआविया रज़ी अल्लाह तआला अन्हु दी मुखालफत करदे हो, तुसी हज़रत अमीर मुआविया दे खिलाफ बक करदे हो हैं, ते इस वास्ते तुहानू बंदा पे आंदा तुसी राफजी हो। ये सियासतदान वालियां फराडियां ना लाओ। चंगे पुत्रां दा काम नहीं होंदा माँ प्यो की लड़ाई एक दी साइड लैके दूजे नूं बुरा कहण। हलाली पुत्र जड़े होंदे ने उन्हां दा काम नहीं होंदा प्यो ते मां लड़न ते विचों एक आखे जनाब अब्बा जी तुसी गलत हो, अम्मी जी तुसी गलत हो। कल हशर वाले दिन रब नूं जवाब देना पैना प्यो नूं गलत क्यों किया सी। वो कहेगा जी वाकई अब्बा जी गलत सन। फरमाया गलत सन ते तू नहीं सुनिया उफ नहीं करनी, तेरा काम ही नहीं सी बनता है। निक्के वड्डियां दे फैसले नहीं करते होंदे, निक्कियां दा काम नहीं होंदा वड्डियां दा फैसला करन। वड्डे अपने फैसले आप करते ने या वड्डियां दा फैसला वो करे जड़ा उन्हां तो वड्डा होवे। वड्डियां दे फैसले वड्डे आप करन या वड्डियां दा फैसला वो करे जेड़े उन्हां तो वड्डे होण। और निक्कियां दा काम नहीं बनदा, निक्के वड्डियां दा फैसला करन ते लोग आंदे ने निक्का मुंह ते वड्डी गल, तू चुप रह तेरा काम नहीं। ते मैं क्या सहाबा दे मसले च पै के असी फैसले नहीं कर सकते, उन्हां दा फैसला उन्हां तो वड्डे ने कीता है, ओदा नाम मुहम्मद मुस्तफा है। सोना फैसला कर गया कि नहीं कर गया? सोना फैसला कर गया कि नहीं? हुजूर ने नहीं फरमाया मेरा पुत्र हसन है ये दो मुसलमानों के गिरोहां के दरमियान सुलह कराएगा। मुसलमान कह के सरकार ने फैसला कर नहीं देता। हो गया फैसला कि नहीं? ते उन्हां तो वड्डे जेड़े ने उन्हां फैसला कर देता। साडा काम ही नहीं बनता। हजरत मौला अली ने आप नहीं आख्या अखूना बगाउना, आप दा अपना फरमान नहीं मौला अली दा। हजरत अली ने फरमाया कुछ साडे भरा ने। अखूना दा मतलब होंदा साडे भरा ने। बगाउना अखूना पहले आख्या, बगाउना बाद च आख्या। मौला अली ने फरमाया है साडे भरा ही ने, है साडे। यानी हजरत अमीर मुआविया नूं हजरत अली अपना भाई आख्या है भरा ही ने। बगाउना उन साडे तो इख्तलाफ कर रहे ने, इख्तलाफ हो गया उन्हां दा साडा। बगाउना पहले नहीं आख्या, अखाउना पहले आख्या। आपने पहले अपना भाई कह के दसिया है कि इख्तलाफ भरावां च हो जाता है, लेकिन इहदा यह मतलब नहीं कि थले वाले भरावां दे इख्तलाफ नूं लैके ते तकरीरां करदे फिरन। यह तकाजा मुहब्बत नहीं होंदा। तकाजा मुहब्बत है होंदा जिथे वड्डे वड्डे चुप रहे ने उत्थे साडी जुबान खोलना बनदा।
نہیں اسی انی گل کریے جڑی وڈیاں کیتی ہے تے وڈیاں کی گل کیتی ہے حق بدست حیدر کرار حضور سید امام احمد رضا خان فاضل بریلوی رحمت اللہ تعالی علیہ نے آکھیا تے جنہیں جنہیں رضا دا دامن چھڑیا ہے وہ اوکھا ہویا جو تیرے در سے یار پھرتے ہیں در بدر یوں ہی خار پھرتے ہیں اعلیٰ حضرت نے وہ گل کی تھی جنہیں بند کے رکھیا فرمایا حق بدست حیدر کرار کیونکہ حضور نے فرمایا الحق مع علی و علی مع الحق علی جتھے بھی کھڑا ہوئے گا حق علی دے نال ہے حق علی دے نال لہذا اس گل ایک بڑا واضح قسم دا ہے فرمان رسول اللہ دا نون گاؤں والے ہو کہ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ دے نال جڑا آپ دا معاملہ ہویا ہے او دے حق تے جڑے شخصیت کھڑی سی اور حق جنہ دے نال سی وہ حضرت علی نے اعلیٰ حضرت نے بالکل واضح طور تے ارشاد فرما دیتا فرمایا حق بدست حیدر کرار اگر ساڑھے کو لوگوں ساڑھا موقع پوچھے گا تو اسی کہاں گے حق مولا علی دے نال سی لیکن اگلا جملہ کر کے اعلیٰ حضرت نے کمال نہیں کر سکتی اے عشق دا مفتی ہے جنہ کلم جڑے پاسے جاندہ نہ کٹ وٹ دیتا ہے اے اعلیٰ حضرت اے بکریاں دا واڑا نہیں ہے جی مفتی صاحب ناتھواں پڑھ دینے صاف کرانگی میں بکریاں دا واڑا حلیمہ میں نو نال رکھ لے اے اعلیٰ حضرت دا کلم ہے اعلیٰ حضرت واڑے ووڑے کوئی نہیں لکھے اعلیٰ حضرت واڑے ووڑے ہاں اعلیٰ حضرت نے اپنے قلم نال جو لکھیا کمال کا آپ نے فرمایا کل کے رضا ہے خنجر خونخوار برق بار آدھا سے کہہ دو خیر منائیں نشر کریں اور شکر نہیں کر دے میرے ہاتھ قلم ہے اعلیٰ حضرت نے شکر کرو میرے ہاتھ قلم ہے میرے ہاتھ تلوار نہیں میرے ہاتھ قلم ہے تلوار نہیں جے تلوار ہوندی نا تے وڈ کے رکھ دینا سی میں کیا وڈ دے اعلیٰ حضرت نے قلم نے بھی چھڑیا ہے رضا دے قلم نے بھی وڈ چھڑیا ہے تے جے تلوار ہوندی دے کی ہوندا فرمایا کل کے رضا ہے خنجر خونخوار برق بار آدھا سے کہہ دو خیر منائیں نہ شر کریں ایک کلام ایک کمال صرف اعلیٰ حضرت دے قلم دائی جے جدر اٹھدا کمال کر دیندہ ہے زمین و زمان تمہارے لیے مکین و مکان تمہارے لیے چنین و چنا تمہارے لیے بنے تو جہاں تمہارے لیے بدن میں ہے جان تمہارے لیے دہن میں زبان تمہارے لیے ہم آئے یہاں تمہارے لیے اٹھے بھی وہاں تمہارے لیے رسالت کل امامت کل سیادت کل امانت کل حکومت کل ولایت کل رب کے یہاں تمہارے لیے تمہاری چمک تمہاری دمک تمہاری جلک تمہاری مہک زمین و فلک سماک و سمک وشکا نشان تمہارے لیے عطائے عرب جلائے کرب فیوز عجب بغیر طلب یہ رحمت رب ہے کس کے سبب رب جہاں تمہارے لیے جنا میں چمن چمن میں سمن سمن میں پھبن پھبن میں دلہن سزائے میں ہن بے ایسے میں ہن یہ امن و اما تمہارے لیے کلیم و نجی مسیح و صفی صفی سے کہیں بھی نہیں یہ بے خبری کہ خلق پیری کہاں سے کہاں تمہارے لیے اشارے سے چاند چیر دیا چھپے ہوئے خور کو پھیر لیا گئے ہوئے دن کو عصر کیا یہ تاب و تما تمہارے لیے یا سارے اٹھ کے ٹر جانا یا پھر تمہارے لیے دیکھ لئی تیار ہو جاؤ اگلا جملہ تو سا بولنا ہے رضا مکتے وچ کہندا ہے شباب چلے کہ باغ پھلے وہ پھول کھلے کہ دن ہو بھلے اور لوا کے تلے سنام کھلے رضا کی زبان نعرہ رسالت پورا پنڈال بولے گا عشق محبت اعلیٰ حضرت عشق محبت ایک بند عشق محبت عشق محبت عشق محبت عشق محبت عشق محبت اعلیٰ حضرت اتھے ہاتھ رکھ کے جواب دے او بھائی یہ بکریاں دا واڑا نہیں یہ اعلیٰ حضرت دا کلام ہے عشق و محبت اعلیٰ حضرت علیہ کسر ہے کئی لوگ علیہ ہاتھ تھلے رکھ کے سوچ رہنے کے جواب کہیں دینا ہے اور اتھے ہاتھ رکھنا ہے اے او نعرہ جڑا میرے بابے امیر المجاہدین نے بھی لوایا ہے عشق و محبت عشق و محبت عشق و محبت اعلیٰ حضرت سبحان اللہ آپ فرماندے نے حق بدست حیدر کرار اچھی بول سبحان اللہ
اے والا درمیان والا جڑا کیمرے دے بالکل پیچھے مجمع نہ یہ ہلے سوچ ہی رہے پیا ہے کہ سبحان اللہ کہنا کہ نہیں. ایک باری پھر میں کہنا ہے حق بدست حیدر کرار. اگلا جملہ سنو اعلیٰ حضرت. حق بدست حیدر کرار لیکن امیر معاویہ بھی ہمارے سردار. سمجھ آ رہی گل دی بھائی؟ ہن ساڈا کام بندا بھائی وڈیاں دی جنگ وچ گل کرنا ہے تے پھر کہنا جی اگر مولا علی کا نام لینا جرم ہے تو پھر میں یہ جرم کرتا رہوں گا. تینوں کنے آکھیا مولا علی دا نام لینا جرم ہے بھائی؟ فراڈیاں لانا دو نمبریاں کرنا تے ساڈے نات خواں بھی وچ فراڈیاں چ وڑ گئے نے سارے. ایک نات خواہ سٹیج دے پہ پڑھدا جی ایک نات انہاں نو پتہ ککھ نہیں ہے. مفتی صاحب یقین کرو انہاں نو علم ککھ کوئی نہیں. ایک نات خواہ سٹیج دے پہ پڑھدا ہے. میں تانوں ہن حقیقت دسنا انہاں بیچاریاں نو کی پتہ اے تے خالی پیسیاں دے چکر وچ نال رل گئے نے. جتوں نظرانہ رب دا تے جناب چلو جی جو مرضی بولی جا رہے ہیں پتہ ککھ نہیں ہے گا. میں ہونے توڑے سامنے گل کرنا تو انہوں مسئلہ سمجھ آئے. نات خواہ پڑھ داندہ علی ورگا زمانے تے کوئی پیر وکھا مینو. یہی پڑھ دے رہے علی ورگا زمانے تے کوئی پیر وکھا مینو. اور نات خواہ پہ پڑھ دا علی باج محمد دا علی باج محمد دا کوئی ویر وکھا مینو. علی ورگا زمانے تے کوئی پیر وکھا. ان لوگ تے بڑا چمدے نے آندے نے واہ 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 کیا شعر پڑھے ہیں. میرے سامنے ایک نے شعر پڑھیا انہیں کیا علی باج محمد دا کوئی ویر وکھا مینو. اور ایک میں کیا اریا میں وکھاواں. میں کیا اریا میں وکھاواں. بھئی شعر پہ پڑھدا علی باج محمد دا کوئی ویر وکھا مینو. کوئی ہے کوئی عقل ہے کوئی شعر. اچھا وڈے وڈے علماء دے سامنے پڑھیا جا رہا ہوندہ ہے کیا بات ہے کیا بات ہے. میں کیا تہاڈی مت ماری گئی ہے. وہ علی باج محمد دا کوئی ویر وکھا مینو. اور میں کیا کوئی دو چار کتاباں پڑھو ظالمو. اے مولا علی دے سکے پرا دا نام ہے حضرت جعفر تیار. حضرت جعفر تیار کنے پتر نے؟ حضرت ابو طالب تے حضور دا ویر ہویا کہ نہ ہویا؟ حضرت عقیل بن ابی طالب. حضرت عقیل مولا علی دے سکے برا. آل عقیل سید ہے کہ نہیں؟ آل جعفر سید ہے کہ نہیں؟ تے پھر دسو حضرت عقیل سکے برا ہوئے مولا علی دے تے حضور دے ویر ہوئے کہ نہیں؟ اے جڑا مسلم بن عقیل مسلم بن اے مسلم کنہ دا پتر ہے؟ حضرت عقیل دے. تے آپ حضرت مولا حسین دے کی بن کے گئے؟ سفیر بن کے گئے. مسلم بن عقیل مسلم پتر نے حضرت عقیل دے. عقیل پتر ابی طالب دا. تے مولا علی دا برا ہویا کہ نہیں؟ ہویا آواز نہیں آ رہی تو آڑی. تے جے مولا علی دا برا ہویا تو پھر حضور دا ویر ہویا کہ نہیں؟ ہن شعر پڑھ دینے جی علی باج محمد دا کوئی ویر وکھا مینو. میں کیا تو حضرت علی دے براواں دا انکار کر بیٹھا ہے؟ حضرت علی دے براواں نو نہیں پیا مندا. اے کیڑی منطق ہے بھائی؟ اے کوئی شعر ہویا؟ ہاں اے کہو تسی علی ورگا محمد دا کوئی ویر وکھا مینو. اے گل تے سمجھ آندی ہے بھائی علی ورگا کہ حضرت علی دے سارے برا بھی سبحان اللہ. پر مصطفیٰ نے جیڑا پیار مولا علی نال کیتا ہے نا
اے پڑھو علی ورگا محمد دا کوئی ویر وکھا میں. اچھا ہون اگلا شعر سنو, اگلا شعر سنو. شعر پڑھ دینے نات خواں آندے نے کائنات علی دیئے اچھی ذات علی دیئے کائنات علی دیئے علی ورگی زمانے تے علی ورگی کسی دیوی جاگیر وکھا مینو. میں کیا سبحان اللہ بھائی, بڑی گل ہے بھائی, بڑا بڑا شعر ہے بھائی, سبحان اللہ. کائنات علی دی ہے, بے شک کوئی شک نہیں ہے. کوئی شک بھائی کائنات علی دی ہے, کوئی شک ہے؟ چس آئے تو اڑے جواب دی بھائی, کائنات علی دی کوئی شک ہے؟ ساری جاگیر علی دی ہے, کوئی شک ہے؟ بالکل نہیں. ہن مزے دی گل اے ہی نات خواں پڑھدا پیا ہے, ساری جاگیر علی دی ہے. اے ہی نات خواں جندا میں نام لینا میری عادت نہیں, اس لیے میں نام نہیں لے رہا. تسی نیٹ تے سنتے رہندے ہو, سارا تانوں پتہ ہے. ایک جگہ پڑھدا ہے علی ورگی کسے دی بھی جاگیر وکھا میں, ہوندا سارا جہان مولا علی دا. میں کہا ساڈا بھی عقیدہ ہے, لیکن اے ہی نات خواں 5-6 کالے کپڑے پا کے بندے بیٹھے نے, انہاں وچ پڑھدا پیا کمرے وچ, آندا جی بے وطن علی ہیں یا علی کے بیٹے. تے میں کیا ہون ساری جاگیر علی دی سی تھوڑی دیر پہلے, ہون مولا علی نو بے وطن کر چھڑیا بھائی. تھوڑی دیر پہلے ساری جاگیر علی دی سی, تھوڑی دیر بعد تو مولا علی نو بے وطن کر چھڑیا. یعنی آپ جڑے نے نجف اشرف شہید ہوئے, آپ نجف شریف گئے, کوفے شہید ہوئے, نجف شریف وچ آپ دا مزار بنیا, مدینہ چھڑ کے آپ گئے تے آپ کوفے جا کے آپ نے اپنا دارالخلافہ بنایا ہے. تے امام حسین مدینہ چھڑ کے او جناب کربلا گئے, انہاں دی کربلا وچ جا کے آپ دا مزار پاک بنیا. ہن کربلا وچ تے نجف وچ مزار بنن دا نتیجہ کی کڈیا نات خواں نے؟ اکھے جی ساریاں دے مزار اپنی اپنی جگہ تے نے, بے وطن علی ہیں یا علی کے بیٹے. تو میرے سامنے ہوئے تے میں جتی لا کے تیرے منہ تے مارا, بدبختہ تے لانتیا کی بکواس پہ کرنا ہے. ایک پاسے آنا ہے ساری جاگیر علی دیئے, تے دوسرے پاسے آنا ہے علی بے وطن ہے, اور تو بے وطن ہے, تیرا خاندان بے وطن ہے. علی جتھے پوے او زمین علی دیئے. نگر نگر گلی گلی علی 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 علی, نگر نگر گلی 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 گلی, نگر نگر گلی گلی. جتھے امام حسین دا مزار ہے او زمین بھی امام حسین دی. آواز نہیں آئی بھائی, او زمین بھی نہیں چاہ سائی توڑی. میں تے تقریر روک دینی جے تو سا جملہ زور نال نہ بولے آتے. جتھے امام حسین دا مزار ہے او زمین بھی امام حسین دی. ایک باری پھر درہ او زمین بھی. جتھے مولا علی دا مزار ہے او زمین بھی مولا علی دی. حضرات دی وقار اے کیڑی منطق ہوئی, اکھے او جنتاں دے بھی وارث نے, سرکار نے فرمایا او جدو جنتاں دے وارث نے تے پھر زمین دی کی حیثیت ہوئی. اے شعر پڑھنا, بے وطن علی ہیں یا علی کے بیٹے, یاد ہے ساری جاگیر نو مولا علی دا نہ کہے تے جے ساری جاگیر مولا علی دی مننا ہے تے پھر شیعہ نو تے رافضیاں نو خوش کرن گئی مولا علی نو بے وطن نہ کہے, امام حسین نو بے وطن نہ کہے. اور رب دی سو جنت دے او مالک نے زمین کی شہوے. جنت دے بھی مالک, جنت دے او مالک نے زمین کا بھی شہوے, زمین کی شہوے. یا حسن یا حسین یا حسن یا حسن یا حسین. بھائی سوچنا دی گل ہے کہ نہیں؟ ہن دسو رافضیاں نو خوش کرنا جے یا رسول اللہ نو خوش کرنا جے؟ عقیدہ سنبھالو اپنا, کیڑے پاسے ٹوری پھر دے ہو. جتھے بریانی دی تھیلی لب جائے اتھے ہی وگ جاندے ہو, جتھے 2 گلاس شربت دے مل جان اتھے ہی وگ جاندے ہو. چلے ہو ہیں
سارا جہان حسین دے قدمہ چاہ جاندہ، امام حسین نے پھر بھی بیعت نہیں سی کرنی یزید دی تے نہیں کی تھی اے مفتی صاحب دے صاحبزادے چلے گئے نے کدھر، بڑا سونا کلام پڑھ رہے سن، سبحان اللہ۔ حضرت پیر نصیر الدین نصیر صاحب اپنے شعر اچھ لکھ دے نے صاحبزادہ صاحب، وہ اندھے نے پشتوں کدوں تو میرا نام ہے خضر الاسلام، میرا نام کی ہے، میرے والد گرامی دا نام ہے صوفی محمد الیاس، ٹھیک ہے، پہلی پوسٹ ہو گئی صوفی محمد، انہاں دے والد دا نام ہے روشن دین، دوسری پوسٹ ہو گئی، کیڑی ہو گئی؟ انہاں دے والد دا نام ہے میاں لال، تیسری پوسٹ ہو گئی، کیڑی ہو گئی؟ انہاں دے والد دا نام ہے محمد بخش، میاں محمد بخش، کیڑی پوسٹ ہو گئی؟ میرے والد، انہاں دے والد، میرے دادا، انہاں دے والد، میرے پردادا، انہاں دے والد، میرے لگڑ دادا، پردادے دے پیونوں کیا دینے لگڑ دادا، کنیا پوچھتا ہوئیاں؟ 4۔ تو اڈے چو اگر کسی نو اپنی 5ویں پوچھت یاد ہے تے کھلوے، چیلنج ہے تو آنے بابا جی نو یاد ہے، بابا جی 5ویں پوچھت دا نام دسو، ہاں جی، ایک صدر دین محمد حسین، پھر صدر دین علی محمد 2، سونی 3، 4 تائیں دے میں تو میں 10 میں 5ویں دا کیا بہ جاؤ 4 تائیں تے میں پہنچ گیا نا، میں کیا 5واں کوئی یاد ہے تے دسو، بابا جی میرے برابر نے، میرے تو آگے نہیں گئے، بابا جی میرے برابر ہی نے، مفتی صاحب اے تے چٹی داڑی والا بابا تے 4 یاد ہے، اے انہاں ٹک ٹوکراں نوں پوچھو انہاں دا دادے دا بھی نام نہیں آندا ہونا، یہ ٹک ٹوکر جڑے نے آج کل دے موبائلی انہاں نوں اپنے دادے دا نام بھی نہیں آندا ہونا، ایب جی غلط گل کر رہے ہیں، پردادے تو اگے او دے پیو تو اگے، پردادے دے پیو تو اگے، لگڑ دادے تو اگے نا سانو نہیں آدے، انہاں بھی 4 دسیا ہے، مسجد بھری پئی ہے، پورے مجمع چوں 1000 بندہ اتھے بیٹھا ہے، ایک بندہ کھلوتا جنوں اپنے لگڑ دادے تائیں نہ یاد ہے تے کئیاں نوں اپنے پردادے تک بھی یاد نہیں ہوئے گا، ہیں تے پشتاں جدوں ذکر کیتیاں جان تے کٹو کٹ 7 ہوندیاں نے، میں 4 تو اگے نہیں جا سکیا، میں اے بھی اپنے دادے کو لو پوچھیا ہے تے تاں میں نوں اپنے لگڑ دادے دا نام پتہ لگا ہے، نہیں تے میں نوں اے بھی نہیں سی پتا، اے میرے دادے نے میں نوں دسیا ہے کہ انہاں دا نام میاں محمد بخش سی، 4 تو اگے اس مجمع بھی کوئی نہیں، میں بھی کوئی نہیں، ہون ذرا سننا تے جدوں آکھیا جائے نا او اسی پشتاں تو، او اسی نسلاں تو، او ساڑھے وڈے بھی غلام سن، اس تو مراد کٹو کٹ ہوندے نے 7، اسی 4 تو اتے نہیں جا سکے، ہون پیر صاحب آندے نے پشتوں اچھا میں ایک اور جملہ کہا، میں اولی جا بولنا اچھی آواز سبحان اللہ دی تواڈی آنی چاہیے دی، سید پیا کہندا ہے تے اپنے سردار نانے لئی پیا کہندا ہے، مفتی صاحب ایک اور جملہ بچ نہ بول دیا کدی اجازت ہوئے دے جے تسی جاگ رہے ہو سارے دے، جنہ دے ہاتھ گوڑیاں دے نے انہاں دے سون دا خطرہ ہے، بندہ گوڑیاں دے ہاتھ رکھ کے بہ جائے پھر بہ ہی جاندے، تے جنہ دے ہاتھ گوڑیاں دے نہیں نا انہاں دے جاگن دا کبھی امکان ہے، ہن میں جملہ ہولی جا بولن لگا اگے تساں اچھی کر کے کہنا سبحان اللہ، گولڑے دا اصلی سید پیا کہنا، اصلی میں کیوں کیا ہے جڑا اصلی ہوندہ ہے ابو بکر صدیق نو ہی افضل کہتا ہے،
مفتی صاحب قسم لے لو، شاہ ہونا اور ہے سید ہونا، شاہ ہونا اور سید ہونا، شاہ بڑے لب جانے نے، سید کوئی کوئی ہونا، سید شاہ بڑے ہوندے نے، کالا شاہ بھی ہوندہ ہے، ہوندہ ہے شاہ جی، بابا جی کالا شاہ کے نہیں، ہاں جی کالے شاہ بھی ہوندے نے۔ اچھا لفظ اے شاہ تسی میں کو جڑدا بھی کالے نال ہی، کدی پیلا شاہ سنیا جی، کدی لال شاہ سنیا جی، کدی نیلا شاہ سنیا جی، سید کون؟ ہن جو جاگ رہے ہو تو میرا جملہ سننا، اصلی سید گولڑے دا آندہ ہے، میں آکھنا پشتوں سے کٹو کٹ 7 مراد ہوندی ہیں، 4 تو اگے نہ میں گیا تو اڈے چو کئی 3 تو اگے بھی نہیں گئے ہیں، وہ بابا جی کلے نے تے میں کلنا اس مجمع جڑے 4 تھی پہنچے نے حسین کا۔ ہن اساں کیا جناب پشتوں سے اکھے ہاں جی پشتوں سے، میں کہ جڑا بندہ پشتاں تو ٹردہ آوے او دے کول تے ورثہ بڑا ہوندہ ہے، آندھے نے جگہ کنا دیئے او فلانے دی، ایک میں اکھے جی جدی پشتی نہ دیئے، اس زمینہ دے مالک نے ایک کوٹھیاں دے، ایک میں اکھے جی جدی پشتی، تے جڑی جدی پشتی جا ہوئے او ورثت مل دیئے۔ پیر صاحب آندھے نے پشتوں سے میں حسین کا غلام، تے میں کیا پشتاں تو جڑا ہوئے انہوں تے پھر مال لبدا ہے، تے حسین جی ساری جاگیر ہے، دسو ذرا تو انہوں پھر پشتاں چو غلام ہو تے امام کو لو لبیاں کیے، شیر سننا بھائی، یا سارے اٹھ کے ٹر جاؤ انج دا مجمع نہیں چاہی دا، یا پھر حسین کا میرے نال تو ساں بولنا ہے، چسنا آ جائے شیر دی تے گل کرنا۔ پیر نصیر الدین کہندے نے پشتوں پشتوں سے میں نصیر ہوں منگتا حضور قبلہ مفتی صاحب تشریف لائنے اٹھ کر استقبال کیجئے گا۔ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، ختم نبوت۔ تمامی احباب اپنی نشستوں پہ تشریف رکھیں۔ آج ہماری خوش قسمتی کہ آج ہمارے درمیان ماشاء بہ جاؤ پیر صاحب نو راہ دیو، پیر صاحب راشے راہ دیو پیر نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ تحقیق، نعرہ غوثیہ، ہر دیوانہ پکارے تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، ختم نبوت۔ بسم اللہ۔ کیسے ہیں سلامت رہے، اللہ آپ کو سلامت فرمائے۔ ایک اور آ رہی لے آؤ، ایک اور لے آؤ جلدی نال، پہلے انتظام کریا کرو، لے آؤ ایک اور لے آؤ۔ ادھر اس پاسے لے آؤ، سے بتا سو دل تراشے جی، سے بتا سو دل تراشے جی، میرے بار ادھر آ جائے، اتھے دیو کچھ پشتو نہیں آدھی، اتھے لے آؤ۔ کدھر رکھ رہے ہو کرسی، کدھر آ رہی ہے؟ ادھر آ رہی حضور، میں سمجھا اچھا جی ماشاءاللہ تہاڈا نقشہ بالکل پٹھانا آلہ صلی الحمدللہ الحمدللہ۔ آرام نال بھائی، آرام نال، پکھے شکے ویکھنا۔ چلو بھائی میں اپنی گل مکان لگا، ذرا توجہ کرو۔ پشتوں سے میں نصیر ہوں منگتا حسین میں کا۔ پڑھ رہا سی، بالکل ہے ہی پڑھ رہا سی۔ بہ جاؤ بہ جاؤ، جڑے کھڑے ہو بیٹھ جاؤ بھائی، انتظامیہ والے کھلوتے رہو، باقی بیٹھ جاؤ جوانوں، بیٹھ جاؤ، جگہ کوئی نہیں۔ چلو بھائی شعر سنو حسین کا۔ میں کہا جی جڑا پشتاں تو ہوئے
ਉਹਨੂੰ ਤੇ ਫਿਰ ਮਾਲ ਮਿਲਦਾ ਵਿਰਾਸਤ ਵਿੱਚ। ਤੇ ਪੀਰ ਨਸੀਰੁद्दीन ਸਾਹਿਬ ਆਂਦੇ ਨੇ ਪੁਸ਼ਤੋਂ ਸੇ, ਤੇ ਮੈਂ ਕਿਹਾ ਫਿਰ ਕੋਈ ਮਾਲ ਤੇ ਲੱਭਿਆ ਹੀ ਹੋਏਗਾ ਨਾ ਬਈ, ਪੁਸ਼ਤਾਂ ਚੋਂ ਦੇ ਟੁਰੇ ਆ ਰਹੇ ਹੋ ਤੇ ਜਾਗੀਰ ਸਾਰੀ ਮੇਰੇ ਇਮਾਮ ਹੁਸੈਨ ਦੀ ਏ, ਤੇ ਕੀ ਲੱਭਿਆ? ਆਂਦੇ ਨੇ ਵਿਰਸੇ میں मैंने पाया है صدقہ حسین کا، ورثے میں نے پایا ہے صدقہ۔ تسی امریکہ گئے ہو، جڑے گئے نے تانوں پتہ، انہاں نوں پتہ ہوئے گا امریکہ جائے بندہ تے ڈالر چاہیدہ ہوندا ہے، برطانیہ جائے بندہ تے پاؤنڈ چاہیدہ ہوندا ہے، تے جے بندہ جاپان جائے تے ینگ چاہیدہ ہوندا ہے، تے جے بندہ بنگلہ دیش جائے تے ٹکا چاہیدہ ہوندا ہے، ٹکا یا ٹکا ہے جی، تے جے بندہ دبئی جائے تے درم چاہیدہ ہوندا ہے۔ اللہ سانوں ساریاں نوں مدینے شریف لے جائے۔ جے بندہ مدینے جائے تے ریال چاہیدے ہوندے نے، بغیر ریالاں دے گل، جتھے بندہ رہندا ہوئے اوتھے دی کرنسی دی، پاکستان رہندے ہوتے تھے روپیہ چاہیدہ ہے، جتھے رہندا اوتھے دی کرنسی چاہیدی ہے۔ پیر صاحب آندے نے جتھے بندہ رہندا ہوئے کرنسی اوتھے دی لوڑ ہوندی ہے، کمال ہی کر چھڈی، آکھے اسی ہر جگہ دی کرنسی نہیں رکھ دے، اسی ہر جگہ دی کرنسی کیوں جی؟ آئے ہائے ہائے، وجہ آندے نے کافی ہے، کافی ہے میرے واسطے نقد حب حسین، عقدی ٹھنڈک دل دا چین، یا حسن یا حسین یا حسن یا حسین یا حسن یا حسین یا حسن۔ اے مجمع سنیاں دا، انہوں آندے نے سنیاں دا مجمع۔ تو سانو سلام ہے، تو سا میرے کو صحابہ دی گل بھی ایڈے ہی ذوق نال سنی ہے، جیڈی گل ذوق نال تسی اہل بیت دی سن رہے ہو، سنی انہوں کہندے نے۔ سمجھ آئی؟ مجمع سنیاں دا ہے تے خطیب بھی پنڈی دا نہیں، خطیب بھی سنیاں دا ہے، مجمع بھی سنیاں دا ہے جی۔ ماشاءاللہ اس مسجد دے خطیب صاحب سبحان اللہ بازوق ہو کے سن رہے ہیں، بندہ آپ خطیب ہوئے تے دوسرے خطیب نو ذوق نال سنے، اے بڑی بڑے ضرب دی گل ہوندی ہے۔ نہیں تے مولویاں دی تے مچڑی نہیں مکدی، کوئی دوسرا تقریر پہ کردا ہوئے دے، یقین کرو میں ساری زندگی مفتی صاحب حضرت علامہ خادم حسین رضوی میرے قائد امیر المجاہدین، ساری زندگی میں اپنے بابا جی نو ویکھیا ہے، عالم ایڈا تکڑا ہوئے کہ الحمدللہ کہ ون ناس تک قرآن دے ہر سیگے دی صرف صغیر کرنا جاندہ ہوئے، تے حافظ ایڈا پکا ہوئے کہ پہلی رکعت قرآن پورا سنان دی صلاحیت رکھدا ہوئے، تے مزے دی گل ہے کہ اقبال دا بھی بابے اقبال دا بھی حافظ ہوئے، پیر مہر علی شاہ صاحب دا بھی حافظ ہوئے، ہدایت بخشش دا بھی حافظ ہوئے۔ تے اے میرے وال توجہ رکھنا، حدیثاں پڑھے تے ایک ایک سائچ 100 لینا دی حدیث پڑھ جائے، ایڈا وڈا عالم ہوئے، ہزارہ ہو دے شگرد ہوون، ایڈا تکڑا عالم ہوئے۔ میں اپنی اکھاں نال ویکھیا ہے، نکا جہا بچہ تقریر پہ کردہ ہوئے، میرے بابے نے انج ہاتھ رکھ کے انہوں بھی سننا ہے۔ نعرہ رسالت دل گواہی دیتے بولے آج بھی ساڑھے بابا جی دی، میں جواب دسنا کیونج بولنا ہے، میں آکھاں آج بھی ساڑھے بابا جی دی، ہاتھ چاہ کے بات نو ذرا لمبا کر کے کہنا ہے، کیا بات؟ ٹھیک ہے ٹھیک ہے بولو گے؟ آج بھی ساڑھے بابا جی دی، ہون چاہ سائی نا شیر دی، تے انج سن دے ہونے ہے، تے مسکرا کے سننا، تے کدی کوئی گل خطیب کو لوں، کوئی گل کدی نات خواہ کو لوں، مندی نکل بھی گئی، انہوں بلانا، انہوں بلا کے وہ دے کانے چ انہوں سمجھانا، پتر انج نہیں ہوندہ انج ہوندہ ہے۔ کدی اسٹیج تے بے کے اپنے علم دا کرو،
کی پہ کہنا ہے تینوں پتہ نہیں کی نا چکر ہی کوئی نہیں اے ہوندی علماء دی شان ہے تے لو ہوئی تسی ہاں جی کافی ہے کافی ہے میرے واسطے نقد حب حسین کیوں کیونکہ چلتا چلتا ہے ہر جہان میں سکہ حسین کا چلتا ہے ہر جہان میں سکہ سمجھ آئی گا اس لئی میرے دوستو اے بیچارے انہاں نوں تے پھر پڑھنا پینا 1000 روپیہ دیتا ہے نا بعض اوقات ہوتا ہے نا جی مقرر کئی لوگ دے کے انج آ کے آندے نے ایک باری پھر پڑھو وہ پھر انج لے کے بندہ سوچی پہندا ہوں 1000 روپیہ دیتا ہے نے پڑھنا ہی پینا یہ میں انج مزرائے محبت کیا جی ازرائے محبت وہ کی آندے نے مسرف ہن گل میری آخری سنو تے اپنے پلے بنو اج ایتھے آئے ہو عقیدہ لے کے جاؤ اے مودت صحابہ و اہل بیت کانفرنس ہے میری آخری گل ہے سنیاں تو چنگا عقیدہ کسے دا نہیں باقیاں ساریاں کول تاریخ ہے سنیوں تو اڈے کول قرآن تے حدیث ہے تے تاریخاں پڑھ کے صحابہ دا مخالف نہیں ہوئی دا تاریخاں پڑھ کے صحابہ دا مخالف تاریخاں پڑھ کے اہل بیت دا مخالف برباد ہو جاؤ گے ککھ نہیں پچنا پلے میں تو انہوں اتنی کی جی گل دسنا تے گل ختم میری سنو آج تائی تاریخاں پڑھ دے رہے انہوں اسی کیویں مان لئیے حضور نے قرآن حضور نے حدیث تعریف کیتی ہوئے رب نے قرآن وَكُلَّمْ وَعَدَ اللَّهُ الْحُسْنَى فرمایا ہوئے تے اسی توجہ میرے وال کرو بھائی سارے آخری گالے توجہ جاگ رہے ہو جڑے جڑے تھک گئے ہو تے جڑے جڑے ستے پہ ہو ہاتھ چاہ کے بولو سبحان اللہ واہ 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 تواڈے جاگن تو قربان تے جے ستیاں دا ہے حالے تے جاگن دا کی حال ہونا اے تسی ووٹاں وچ وی انج ہی کردے ہو ساڈے نال جیڑا آندا انہوں آندے جی تانوں دینا ہے جے ہن وی تساں دتا نا تے پھر تسی ویکھنا ہن ووٹ صرف رسول اللہ دے نام دا میں کہا جڑے ستے پہ ہو تسی سارے ہی ستے پہ ہو اور جڑے جاگدے پہ ہو وہ بولو ذرا دیکھیں ڈبلنگ کی بھی ہوندی ہے انج ہوندی ہے ڈبلنگ ہن جاگنا ذرا شعر سننا توجہ کرنا شعر نہیں گل سننا تاریخاں پڑھ کے صحابہ دے مخالف نہ ہو تے تاریخاں پڑھ کے اپنا عقیدہ برباد نہ کرو ساری زندگی اسی نکے نکے ساں مفتی صاحب تاں دے اسی سن دے رہے ہیں میں کہ میں تاریخ نو مننا جیڑی تاریخ آپ قاتل ہوئے عمر نے آواز دیتی علی بار نہیں نکلے عمر نے دروازے نو لات ماری دروازہ ٹوٹیا معاذ اللہ حضرت سیدہ پاک نو لگیا آپ دے حمل مبارک نو نقصان ہویا حضرت علی نے حضرت عمر نے گھر نو آگ لا دیتی ایڈے ایڈے سانسی تاں دے سن رہے ہیں تے سنی ساڑے انہاں دے جانسے چاہ کے اندے نے جی عمر نے آگ لائی ہے حضرت علی دے کارنوں دیکھو یار کی کیتا میں کیا اینو کہندے نے تاریخ دی بربادی حدیث نو چھڑو گے تاریخ نو منو گے بیڑا غرق کرو گے آپ میں کیا اپنی گل تے قائم ہے عمر آئے عمر نے کیا جڑا میری خلافت نہیں مننے گا آگ لاواں گا آکے جی قائم آ میں کیا دروازہ پنیا آکے جی پنیا میں کیا سیدہ پاک نو لگا آکے جی لگیا میں کیا پھر اپنی گل تے قائم ہے پھر پھریں گا تے نہیں تے جب میں غلط ثابت کر دیا اس گل نو ہونی ایک منٹ دے اندر ہیں تے پھر آکے جی دسو میں کیا تواڈے تبرسی نے لکھیا ہے تواڈے توسی نے لکھیا ہے کہ حضرت علی نے جنازہ نہیں پڑھانے دیا حضرت ابو بکر کو حضرت فاطمہ کا حضرت علی آگے ہوئے انہوں نے کہا جنازہ میں پڑھاؤں گا اور جنازہ علی نے خود پڑھایا فاطمہ الزہرا کا
ابو بکر کو جنازہ نہیں پڑھانے دیا. میں کیا ساڈا جھگڑا اس وقت اے نہیں کہ حضرت سیدہ پاک دا جنازہ کنے پڑھایا. ادھے تے دلائل, ادھے تے تقریراں, ادھے تے گفتگو بعد وچ ہوئے گی کہ جنازہ پڑھایا کنے سی, اے گل بات دی ہے. لیکن اتھے اسی تیرے موقف تو ہی اپنا موقف ثابت کریے کہ جنازہ مولا علی نے پڑھایا. آکھے جی مولا علی نے پڑھایا. میں کہ ابو بکر دا دور سی خلافت دا؟ آکھے ہاں جی. تو میں کہ جی خلافت دا دور ابو بکر دا سی تو جنازہ مولا علی نے پڑھایا. یہ مطلب ہے نا کہ حضرت فاطمہ الزہرا دا وصال حضرت ابو بکر دے دور وچ ہو گیا. بھائی گل سمجھنے والی ہے. یہ مطلب ہے نا جی حضرت فاطمہ الزہرا دا وصال حضرت ابو بکر دے دور وچ ہویا. تے میں کیا پھر تاریخ تیری تاریخ دی قاتل ہوئی کہ نہیں؟ او جب حضرت فاطمہ دا وصال ہی ابو بکر دے دور وچ ہویا ہے تے پھر عمر دی خلافت دا دروازہ کنے بنیا؟ فاطمہ الزہرا نو دروازہ کیویں لگیا؟ یہ مطلب ہے تیری تاریخ دی آپ قاتل ہے. اسا تاریخہ نہیں پڑھیا, اسا حدیث پڑھیے. اس لئی اسی عمر دے بھی غلام, ابو بکر دے بھی غلام, تے حسین اور حسن دے بھی غلام. گلی گلی نگر نگر ابو بکر, گلی گلی نگر نگر ابو بکر, نگر نگر گلی گلی. علی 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 سمجھ آگئی گل؟ بھئی میں نو اے دسو جدوں انتقال ہی آپ دا حضرت ابو بکر دے دور وچ ہو گیا تے پھر حضرت عمر دا دروازہ کنوں لگیا؟ نرا جھوٹ نہیں ہوئی؟ بولو نرا جھوٹ نہیں؟ آواز نہیں بھی آندی تہاڈی؟ دوستیاں نے یا رشتہ داریاں نے؟ تے پھر بول دے کیوں نہیں؟ نرا چاچا لی آواز نہیں آئی ہلے تائیں؟ نرا غلام بڑھو صحابہ دے, غلام بڑھو اہل بیت دے. ایک کی صورت ہے سنی رو گے تے ہوئے گا, جے سنی نہ رہتے پھر انج نہیں ہونا. سنی رہو, اپنے علماء نو سنو, علماء حقاں نو سنو, انہاں نو سنو جڑے قرآن پڑھ دے نے, حدیث پڑھ دے نے, تاریخہ نہیں پڑھ دے. صرف تاریخ چو گل لیندے نے جڑی حدیث تے قرآن نال ٹکراندی نہیں. انہاں نو سنو, نہیں تے بیڑا گرک کر بیٹھو گے. میں قسم چاہ کے کہنا انہاں مولویاں تے انہاں پیراں جڑے لڑائیاں کرا رہے نے انہاں اپنا حساب بھی انہاں نو دینا اوکھا ہو جانا. تہاڈا تے بعد دی گل ہے. ایک نقیب میرے سامنے مفتی صاحب کھلوتے ہیں ساڑھے ماشاءاللہ انج دے نقیب ہون تو سبحان اللہ ہیں. ایک نقیب آندہ جناب بڑا زور لگ, یہ در والے ہیں, یہ گھر والے ہیں. در والے اور ہوتے ہیں, گھر والے اور ہوتے ہیں. در والوں کی شان الگ ہے, گھر والوں کی شان الگ ہے. میں وہ دیکھو مائک بعد اچھ لیا, میں کہہ رہا ہوئے کیا کہ جی یہ در والے ہیں, یہ گھر والے. میں کہا جی دو چار لفظ پڑھے ہوندے تے تینوں پتہ ہوندہ در بھی گھر نو ہی کہندے نے. بھائی در بھی گھر نو ہی کہندے نے. آکھے جی یہ در والے یہ گھر والے. اور میں کیا چلیا در بھی فارسی گھر نو ہی کہندے نے تے چھڑ جے تیری گل ہی لے لئی ہے, یہ در والے یہ گھر والے. میں کیا ایک گل دس, در والے ہوں یا گھر والے ہوں ہمیں ایک بات بتاؤ, در ہے کس کا, گھر ہے کس کا؟ آکھے جی حضور دا. تے میں کیا در کس کا ہے؟ آکھے جی یہ در والے یہ گھر والے. میں کیا گھر کس کا ہے؟ آکھے حضور کا. تے میں کیا در کس کا ہے؟ او در بھی تے حضور دا یہ جے کار دی نسبت مصطفیٰ دے نال ہے تے در دی کن دے نال ہے؟ اساں تے نہ در ویکھیا نہ کار ویکھیا, اساں تے مصطفیٰ نو ویکھیا. انہاں دے کار دے بھی سبحان اللہ, انہاں دے باہر دے بھی سبحان اللہ, اہل بیت بھی سبحان اللہ, پنج تن پاک بھی. میرا خیال ہے تسی ہلے جاگے نہیں. اہل بیت بھی تے سید سادات بھی, اہل خانہ بھی تے حضور دے صحابہ بھی. انج دا عقیدہ صرف سنیاں کو لو ملنا ہے. سمجھ آگئی؟ اپنا عقیدہ رکھو درست, اللہ تعالیٰ میری تے تہاڈی حاضری کرے قبول
اج دی ساڈی محفل بنائے ساڈی مغفرت دا ذریعہ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین. بسم اللہ. ماشاءاللہ. حضور قبلہ مفتی صاحب کے خطاب کے دوران منصور